نادیہ نواب صاحب مینوں توں ایہہ پیارا اے، میرا بھرا اے، لیکن تے فیر پیارا ای نا، میں کیویں تسلیم کرنا پوسی تینوں۔ تے میں زمانے نوں کیویں سمجھاواں؟ زمانے نوں سمجھاسیں نا، زمانے والے سمجھا لیسن کہ ساڈی وی کوئی زندگی ہوندی، اسی وی مسلمان آں، اسی وی مولا دا کلمہ پڑھدے آں، اسی وی نبی پاک دا کلمہ پڑھدے آں۔ مینوں نہیں جیون دیندے۔ تینوں نہیں جیون تے سانوں وی نہیں جیون دیندے۔ میری گل سن، میں سارا کردا ساں، مچھ ای اج، سارا کجھ آ، پر نہیں لوکاں جیون دتا۔ ساڈی وی کی زندگی، ساڈی وی کی زندگی؟ اسی نہ ساڈے گھر دے بندے، نہ ساڈے کوئی باہر دے بندے، تے ساڈی زندگی وچ رونا ای لکھیا ہویا۔ ربا، توں کیوں اس طرح دا بنانا وا؟ جے بندہ نہیں بنا سکدا تے فیر پوری عورت بنا چھڈیا کر۔ ہے بندہ کہ پریمی؟ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سوہنا بھرا، کی حال اے؟ بالکل ٹھیک، توں سنا؟ شکر اللہ دا، بالکل ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ، نویں سکوٹر، جتیاں کیہڑیاں، کپڑے نویں۔ تہاڈی تاں جیویں آہندے نا اوہ۔ نہیں، ہن تیری کی صلاح بھئی، ایہہ جیہڑا سارا کجھ ہے نا ہونا میرے کول۔ اچانک تبدیلیاں آندیاں پئیاں نا۔ محنت۔ یکدم۔ محنت دا صلہ میں اللہ نال جوڑ کے رکھیا ہویا۔ ہاں۔ اگے اتنی عمر وچ آنے آنے تیرے شو نہیں ہوئے، یکدم ہوئے نا جدوں اے ٹی ایم گھر آ گئی اے۔ کیہڑی اے ٹی ایم؟ تے کیہدا رولا دتے؟ بڑے ہن کوئی چلڑ تیرے کول منگوں آم تے کیہڑا کیہڑا نہ شروع کر دے۔ یار کوئی 20,000 روپیہ چاہیدا اے۔ بھرا اے، تیرے کول کیہڑی نابری اے؟ مسئلہ پتہ کیہڑی گل دا اے؟ جیہڑے ہن میرے کول پیسے اوہ لا چھڈاں۔ بڑا اک رات دی مار، کی ہو گئے؟ نویں کل شامی چ دے، اج دا کوئی ہو گیا تاں کی ہونا کوئی؟ توں کی مڑو بجھارتاں پیا کرنا؟ اک تاں ای بے پلا جیہا بنیا کھلوتا۔ بے پلا کیہدا؟ کی؟ توں دس مینوں سی۔ بڑے ایہہ سکوٹر تے آہ جتیاں تے ایہہ سارا ہن بھلا مینوں نہیں پتہ پیا کدوں آیا نا۔ اللہ دتا تے آ گیا بس۔ تے جیہڑا اپنا دوآ ویلی آیا ودا اے۔ کوئی جوش نہ بول۔ اے، شیر باٹے دا میلہ اے، دماں پٹی کھلوتا اے۔ بلکہ اوہنوں پٹی کھلوتا نہیں آکھنا چاہیدا، اوہ اگوں کوڑی پوندا اے، پٹی کھلوتی اے۔ مہربانی کرو، اس بارے میرے نال کوئی گل نہ کیتی کر، تے نہ مینوں چنگی لگدی اے۔ سب توں وڈی چھیڑ میری اے تینوں۔ پر نہیں یار، میں جان کے تھوڑا ای کریندا پیاں۔ شکر کرو، حقیقت گل اے۔ ایہو جیہا ہر فیملی وچ اک ادھا ہووے نا، تے میں نا کمائی مکے ای کوئی نہ۔ یار، تے میں اگے ای گل کیتی، میں توں بکواس نہ کر، مڑو اوہ گل کردا پیا۔ کاوڑدا کیوں اے اللہ دے بندے؟ اک تہاڈے کول سو یار، میں اوہدی کمائی دا لیا، میں تاں اساں تاں اوہنوں گھروں بے دخل کر دتا۔ اوہ مڑ ہن کی کریندا ودا ایتھے؟ مڑ ہن اتنے عرصے بعد آیا تاں کی مڑ اوہنوں کی نالے پیسہ جیہڑا ہوندا اے نا، اوہ بندے دی مہہ مار چھڈیندا اے۔ اوہ چار دتیاں وگائیاں ہونیاں نا، تساں آکھیا چلو آہ سہولتاں بن گئیاں، سکوٹر، گڈی، جتی، اگے پچھے سارا کجھ۔ پیسہ نا سارے کوڑھ مٹا چھڈدا اے۔ بندا اے، بندا اے۔ چلو نہ دے پیسے، ہن تینوں کاوڑ لگدی پئی۔ میرا حیا ٹھیک اے تے حیا چ بہتر اے، چپ کر جا وی۔ ویسے نا ٹھمکے بہوں سوہنے نے۔ بکواس نہ کر۔ پر زمیندار بندے نا، اوس وی سواد لگ جاندے۔ اچھا، گل جے نہ ہووے تاں اس کتے نوں تک جا کے میں پچھاں وی اوہ لین کی آیا۔ بھائی، شکر اے تسی واپس گھر آ گئے او۔ میرا تاں دل ای نہ لگدا۔ میں تے بس دن رات ای اوہ دعا منگدی رہندی ہاں کہ میرے بھرا نوں شالا کدی کجھ نہ ہووے تے میرا بھرا جلدی توں جلدی گھر آ جاوے۔ بس میں وی، میری جان، میں وی تیری خاطر ای آیا۔ نہیں تے مینوں سہولت ای کوئی نہیں سی آن دی، جیویں محلے والے کیتی، جیویں میرے بھائی میرے نال کیتی۔ تہانوں ساریاں نوں پتہ تاں ہے، اسی گھر چ نہیں رہ سکدے، سانوں کوئی رہن نہیں دیندا۔ اس واسطے مینوں جانا پے گیا۔ نالے اتوں دیکھو نا، بھائی دا وی رویہ میرے نال ٹھیک نہیں سی۔ اوہ وی ہر وقت ای مینوں ڈاٹی رکھدا سی، ہر وقت ای مینوں لڑی رکھدا سی۔ باہروں محلے والے دی گلاں سن کے آندا سی، ساریاں گلاں میرے تے آ کے کاوڑی کڈھ لیندا سی۔ بس توں پریشان نہ ہوئی کر، جدوں تینوں دل کرے نا میرے واسطے، تے میں واپس آ گیا کر سب۔ بھائی، میری گل سنو، ہن تسی کوئی نہیں جانا۔ ہن میری مجبوری اے بھائی، نہیں رہن دینا ایتھے۔ بھائی، میں اوہدے پیر پھڑ لیساں، اوہدی منت کر لیساں۔ نہیں رہن دینا، مینوں سارا پتہ اے۔ نہیں، کوئی نہیں جانا۔ میں اک دفعہ فون وی کیتا سی بھائی دے نمبر تے کیتا سی، اوہنے مینوں کہیا خبردار، اوہ واپس نہیں آنا میرے واسطے۔ میں تیری خاطر ای آیا، تے بس تیری خاطر ای میں آندا رہساں۔ بس فیر توں مہینہ کتھے رہو میرے کول، مینوں نہیں پتہ، میرا اپنا نہیں دل لگدا تیرے توں علاوہ۔ پریشان نہ ہو، پریشان نہ ہو۔ ایتھے منہ کڑا کرنا اے؟ ہاں؟ ہور بے عزتی تھوڑی رہ گئی اے جیہڑی توں کرائی کھلوتا ایں؟ بھائی۔ اینوں کاہی توں اجازت دتی آون دی؟ توں مینوں پہلے دس۔ بھائی، توں مینوں ایہہ دس، اوہ ساڈا بھرا نہیں، ساڈے نال نہیں رل کے جمیا ہویا؟ کوئی نہیں نال رل کے جمیا، صرف دھبا اے، ایہہ بدنامی جمی اے۔ بھائی، ایدوں ویکھ لے، اللہ دا ناں ای، او اگر گھر آ گیا اتنے مہینیاں بعد تے اوہنوں رہن دے، اوندا اپنا گھر اے۔ ساڈا تھی ناں، میرے پیو دادے دا چنگا بھلا ناں، اس ناں ساڈا بوڑ کے رکھ دتا اے۔ بھائی، اوندے وچ اوندی تاں کوئی غلطی نہیں نا۔ اچھا، کوئی غلطی نہیں، ان مانجو کڈھیا تے اور مڑ کی لینا اے؟ بھائی۔ صرف لوکاں دیاں گلاں تے لگ جاندے نیں، کسے دا کوئی دل دی پریشانی نہیں سمجھدے ایہہ لوک۔ بھائی۔ لوکاں دیاں گلاں تے باہروں جاندے نیں، بھرے بھرائے آ کے میرے تے جاندے نیں۔ میری کی قصور؟ مینوں اللہ پاک نے بنایا اے۔ میری کوئی اپنی آپ قصور اے تے میں دسو۔ بھائی۔ تیرا ایہو قصور اے جیہڑا توں ساڈے نال رل کے جمیا۔ بس میری ایہی قصور اے نا، بس ہور کجھ وی نہیں اے۔ تے ساڈا وی ایہو قصور اے، سروں لعنتاں تیرے مگر جھلیاں۔ بھائی، بس کر۔ اوئے آ میں شیر، ایہدے مگر کی کی اس گلاں کیتیاں۔ او پیا آہندا منہ روکدے کیوں نہیں؟ کلا میں تھوڑی ہاں، ساری دنیا دے وچ سیداں دے ودے نیں، میں کلا تھوڑی ہاں۔ ایتھے سیداں دے بچے ودے نیں، اسی کی کریے فیر؟ اینوں آکھ چپ کرے، اللہ دا ناں چپ کرے۔ آ میں شیر او کار میرے نال کیتی اے، آ سکوٹر جیہڑا لیا اے، ایہہ اوہدی کمائی دا لیا نے۔ تسی آ میں شیر دیاں گلاں تے لگ گئے، اوندا تاں کم ہی ایہو اے۔ او تاں لوکاں دے گھراں چ بھڑکاون واسطے ٹرے پھردے نیں۔ تے میں کیندا کیندا منہ اپنے گریبان واسطے جھاتی نہیں پا کے ویکھدے۔ اوہنے پیسے منگے حرکت واسطے سی، اوہنے مینوں ویکھیا سی، میں جدوں واپس آئی اتھوں میں گڈی توں لتھی تے اوہنے مینوں ویکھ لیا سیگا۔ اس واسطے اس اینوں بھریا نہیں۔ تے آ اللہ دا ناں یا چھڈ دے میاں، اودوں میں تینوں اس گل توں ماریا۔ نہیں چھڈ سکدا ایہہ کم۔ بس بدنامی ہونی سی، ہو گئی۔ اسی اس کم توں علاوہ نہیں رہ سکدے۔ او اس گھر دے دروازے تیرے واسطے بند ہن۔ اج آ گیا، اج توں بعد نہ آویں۔ اللہ نہ کرے بھائی، او وی تاں ماں تیری او مر گئی، پیو وی مر گیا ساڈا۔ باقی ساتھوں میرا ختم ہو گیا نا سارا کجھ۔ ساتھوں ایہہ لعنت نہیں برداشت ہوندی تے نہ ساکوں لعنت جھلنی۔ جتنے دن میری بھین بیٹھی میں آواں، ٹھیک ہے؟ جے تسی مینوں اس طریقے نہیں نا تسی آن دینا، تے فیر میں حکومت دی طرف وی آ جاساں، فیر میں اتے چلا جاساں۔ جنے چر میری بھین بیٹھی، میں کوئی نہیں رکنا ہیگا۔ میری وی گل سن لو۔ میری بھین ہے، میری بھین۔ تو بھین نوں وی توں گدا بانا اے۔ میں او کرنا چاہ، میں دوواں تہانوں تسی نہیں رکھ سکدے۔ تسی ساڈا بھائی، ایہہ کیہڑی گل اے؟ توں ساڈا وڈا بھرا ایں، میں تیرے اگے ہتھ جوڑدی آں، توں اوہنوں توں تاں لوکاں دے منہ بند کرنے سی، توں لوکاں دی گلاں سن کے سارا دن۔ میں تے 2-3 سال بعد گھر وڑیا، تسی فیر وی اوہی گل کیتی میرے نال۔ بھائی، کجھ دن میں ایہدی صورت نہیں ویکھنا چاہندا۔ یار، ویکھ والا نوں، میرے پیو نوں میں تیرے پیر پھڑدی آں، اینوں کجھ دن میرے کول رہن دے۔ چلو روے، میں اٹھاں تے گھر۔ بھائی، تینوں میری قسم لگے۔ نادیہ، چھڈ دے بس۔ اچھا، میں چلے جاں۔ کسے کسے میں چلے جاساں، میں تیرے کول آندا جاندا رہساں، بس میں چلے جاساں، پریشان نہ ہو۔ اینوں آکھ گھر نہ چھڈے۔ توں پریشان نہ ہو، میں اوہدے نال گل کر کے آندی ہاں۔ ساڈی وی کی زندگی، ساڈی وی کی زندگی؟ اسی نہ ساڈے گھر دے بندے، نہ ساڈے کوئی باہر دے بندے، ساڈی زندگی وچ رونا ہی لکھیا ہویا۔ ربا، توں کیوں اس طرح دا بنانا وا؟ جے بندہ نہیں بنا سکدا تے فیر پوری عورت بنا چھڈیا کر۔ جے پوری عورت نہیں بنا سکدا تے فیر بندہ رکھیا کر۔ کیوں وچ روح اس طرح دا پیدا کر دے؟ کنجا ٹبا، اس کنجا ٹبا توں ایویں چنگا ہم دماغ ہی خراب کر چھڈیا۔ پتہ ہے، پتہ ہے، شروع ہو گیا اللہ کیتے۔ تیری آواز پئی تھی کتھوں کتھوں تائیں جاندی پئی۔ اگلے کی آکھسن؟ ہاں، توں تے ایتھے بیٹھی ہوئی گھر، تینوں کوئی نہیں پتا بھئی کون ساڈے نال تو لعنت پیا کریندا ہے۔ کی کریندا پیا؟ اچھا۔ دس نا، کی کیتی؟ کی آکھیا تینوں؟ اینوں توں اجازت دتی گھر وڑن؟ ہاں، میں اجازت دتی۔ شرم تینوں آیا؟ او 3 سالاں بعد او آ جو گیا تے ہن اوہدے مگر کیوں لگ گیا ہتھ دھو کے؟ ویکھ تھیں یار کیہڑی کار پیا کریندا۔ تے کیتی۔ او آندے پئے نیں اس دی کمائی تے بیٹھے نو۔ اس دی لکھ لعنت ہے ساڈی کمائی کرائی تے کیتی تے۔ تے مینوں اک سن گل، آ جیہڑیاں عیداں تے شبراتاں لنگھیاں تے رو کے ہی کڈھیاں نی۔ میرا بھرا نہیں آیا، نہیں آیا میرا بھرا، تے میں تینوں آہنی آں آ جاس۔ ہن آ گیا تاں ہن توں اوہدے نال کیوں لڑدا؟ اوسے روندا منہ یا آیا تے بدنامی لے کے آ گیا، نک وڈھاون آیا، ہور کی کرن آیا؟ او نک وڈھاون آ گیا؟ جو وچارا آ ہی گیا تے ہن توں چھڈ دے، نہ لڑ اوہدے نال۔ نکل گیا تے مڑ کوئی نوں آونا اوہنے۔ تے نہ آوے، کیہڑے سکھ پیا دیندا؟ کی سکھ کوئی نہیں دتا تینوں؟ ہاں، سروں لعنت توں سوا ہور سکھ سانوں کوئی نہیں آیا۔ ہلا، لعنت ہو گئی ہے۔ اللہ دا ناں ہی چپ کر، توں وی نہ دماغ کھا میرا۔ رب بنایا ہے نا، توں ہن وچ کی آکھنا ہے؟ رب بنایا، رب آکھیا بھئی توں ایہہ زنانے کپڑے پا کے تے ایہہ بس ودھائیاں منگن لگ پویں۔ تے کجھ وی نہیں ہوندا، کوئی نہیں تیرا نک پیا وڈھیندا۔ اللہ۔ تے ایتھے تے نک ہے کوئی نہ اللہ دے حکم نال۔ او تے میں ایتھے تے میرا تے بھرا، میں تاں کرنی عزت، ٹھیک ہے نا؟ سو بسم اللہ آیا، میں بہایا، پانی پونی وی پیایا، روٹی وی کھوائی، میں کہیا میرا بھرا ایتھے بہو۔ چلو، میں لڑدا نہیں۔ ہوندا کیوں اوہدے نال بس؟ لڑدا نہیں، تسی اوہنوں جتنا تک رکھنا رکھو، اتنا تک میں گھر نہ ہوساں۔ اوہنے تے رہونا۔ ہلا؟ بھرا ہے، کوئی سمجھداری دی گل سن، تے بھرا ہے تیرا، کیوں اوہدے نال لڑنا؟ پیار نال میرا کوئی نہیں بھرا، اے بھرا اودوں ہی مر گیا جدوں اینوں ماریا، اس کم توں کھلو رہیا تے گھروں نکل گیا۔ کم نہ سو چھڈیا تے گھروں نکل گیا۔ تیرے نال رل جمیا نہیں او۔ او دینہہ سن بھل گئے ہن۔ اچھا۔ ہاں۔ دینہہ بھل گئے ہن۔ جے توں ایہو جیہا ہو جاندا تے مڑ تینوں وی اسی گھروں باہر کڈھ دے۔ اللہ نہ کرے، میں منہ تے تڑو تھا مرساں تے پچھاں جا ڈسیں گے۔ پچھاں جا ڈسیں۔ ایہو مارن کٹن دی عادت۔ سمجھانا نہیں تے اگوں گلاں دے جواب دتی رکھنے۔ ٹر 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 کیتی رکھنی ہے۔ بھئی میرے کول تے نہیں اوہدے نال لڑیا جاندا۔ ٹھیک ہے نا؟ اسے تے گوڈے نہ بہو، توں وی جا، جا۔ تے بہہ جا۔ بھرا ہے، کما کے دیسی تے اسی کھاندیاں۔ بس ایہو لالچ ہی اسے گل دا نے، کمائی تے بڑا کوئی لانا شابت نہ تہانوں کوئی نہیں۔ سانوں تے اوہدی کمائی نال کوئی نہیں، ٹھیک ہے نا؟ اسی اوہدی نہ نہ کریے تے توں وی آکھنا لے، بھرا میرا۔ اودوں آیا منہ، ایتھے بس سکون نال بس ہاں، ایتھے توں وڈھن لگ پئی، میں جانا۔ نہیں بہن دیندے۔ صحیح ہو گیا، تینوں سمجھاؤ تے اسی وڈھدیاں، ہیں؟ ٹھیک جناب، کی حال ہے؟ تے کدوں آیا ہے؟ میں کل ہی آیا۔ تے گھر ہی اپنے آیا ہویا ہے؟ ہاں، گھر ہی آیا ہاں۔ اور سنا توں؟ میں ٹھیک ہاں، توں سنا؟ بس کی دساں، بھرا بہوں لڑدا رہیا یار۔ تے انہاں دا حق بننا ہے لڑنا، تینوں یار کنا سمجھایا انہیں بھئی اے کم توں چھڈ دے۔ ایہدے چ میری کی قصور ہے ہن یار؟ تیری قصور تاں نہیں، پر توں کوشش تے کر سکدا، تیرے بڑی کوشش۔ بھرا دا بڑا ناں ہے، اوندی عزت ہے۔ تینوں پتہ اگے وی لوکی گلاں کردے سی، جدوں ایتھے ساں اودوں وی گلاں کردے سی، چلا گیا تے ہن آیا۔ ہاں، تقریباً میں لگدا 3 سالاں بعد آیا۔ ہاں، 2-3 سال بعد آیا۔ مینوں باجی دی مجبوری ہے، تاں واسطے آیا، نالے کوئی گل بات کیتی بھائی نال۔ نادیہ دی؟ ہاں۔ ہاں، اوہدی مجبوری ہے۔ اور توں سنا، توں میں ٹھیک ہاں۔ چینج ہویا، توں وی بڑا چینج ہو گیا۔ نہیں، میں تاں چینج کوئی نہیں ہویا، بس ایتھے ہی اپنا بوئیں شوئیں دا کریندا۔ کیا ہے ٹائم؟ جٹ ملے آں، جٹاں وی تاں آئے۔ نہیں، ہن او گلاں نہیں رہیاں۔ کیوں؟ تے باقی ہن تیرے گھر دا ناں میرا ڈھیر سارا سواد ہے، بڑا تیرے بھرا نال پیار۔ تے اگے وی سواد ہی آ، بھرا۔ تے او ہن چیز مناسب نہیں ہے۔ تیری فیلڈ تیرے نال، ساڈا کم ساڈے نال۔ اگلا او بچپن آ، او چلا گیا، بچپنا ختم ہو گیا۔ ہن تے ویکھے میں کڑی ہاں پوری۔ ہن تے کڑی ہے، اللہ تینوں ہور VIP بناوے سی، او نہیں آندے۔ باقی تیرا میرا ہن اگلا حساب نہیں رہیا، کیونکہ پریمی نال میرا ڈھیر سارا۔ ہاں، میں تہاڈے گھر چکر لانا ہے، ٹینشن نہ لو۔ میں حالی 2-3 دن ہیگی ہاں ایتھے، بھائی آیا تے لڑی جاندا۔ میں 2-3 دن ایتھے، پھر لامی چکر۔ چلو، میں لیساں سہی چکر۔ چنگا۔ ٹھیک ہے۔ ہاں، میں چلدا۔ اوئے اللہ جی۔ ہائے اللہ جی۔ کی حال ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ گئی؟ ہاں جی، آ گئی ہاں۔ انج آئی بھئی جیہڑا توں آکھیا نا فون، او تاں میرے کول کوئی نوں لوی آیا۔ میں دو ترے کول پیسے ہی منگے نا۔ آ پریمی نہیں اج کل انہاں کول پیسڑے پہنچاون ہے نا۔ اوندا بھرا آیا پتہ فنکشن فنکشن کریندا، اوندے کول وی پتہ کیتا، اس وی نہیں دتے، الٹا او جھاگ پیا اگوں۔ او نہ بے تنکے بازی کریندا پیا۔ آئے میں ہک واری لے آئی، اس نال گزارا چلا لا۔ جیہو جیہا ہی ہے، دے سہی، میں کال کر لواں تینوں۔ توں تاں آکھیا نا بھئی ویڈیو کال ہونی چاہیدی ہے وا۔ ایندے چ آرام نال ہوسی گی ویڈیو کال۔ نہ ٹینشن لاؤ، ہن مڑ کو نواں لے دیونا ای مڑ۔ چار پیسے آون دے، نواں لے دیساں۔ منجی ویندی پئی ہے، سر تے آئی کھلوتی۔ اے میری نہیں ہے، اے مان چدرڑ دی ہے۔ اس جس لے کرنی ہے نا، اس کول ادھارے لیساں گیا مڑ پیسے تے مڑ تے۔ کیڈا خوش ہوئے۔ اچھا، مینوں اے دس، ایتھے بہہ جا۔ بہہ جا۔ ایڈی جلدی کوئی نہیں ہے۔ توبہ کریے، تیرا ماں پیو ہی تینوں جھلی ودا ہے اتنے بھار نال۔ توں کون جھلی ودا؟ نہیں۔ توں ٹائم پاس کریندا پیا۔ نہیں، ٹائم پاس کہاں کی کہہ رہی۔ اچھا، مینوں اے دس، پریمی ہوراں دے گھر تینوں رولا پاون دا کیہڑی ضرورت آئی؟ تے کی میں او گل ہی کیتی ہے بھئی تہاڈے گھر تے ATM آئی ودی ہے تے میں کوئی نویں گل۔ کچھ بندہ حیا ہی کردا ہے۔ ایویں شیطانی۔ ہن او کتنے سالاں بعد آیا ہے۔ تے توں اوندے گھر جا کے رولا پا چھڈیا۔ میں تے ایویں عادت توں تنکے بازی ماری ہے، ہور میں کوئی، اللہ معافی دیوے، کوئی میں کوئی عادت چھڈ دے اپنی۔ ہاں۔ نہیں، او بڑا سفید پوش تے سکوٹر تے اگے پچھے لش پش تے آ۔ تے بڑا ٹوپ ٹاپ نال آ۔ میں آکھیا ایندی ٹوپ ٹاپ آ، گل مار کے ونجاواں۔ تے پٹی پیا مڑ۔ ہن سانوں تاں پتہ ہے نا مڑ کدوں پیسے آندے پئے یا کی ہوندا پیا۔ تے دویاں نوں بے وقوف بنائی ودا پیا ہوندا، میں تھوڑے تھوڑے پیسے کر کے میں اکٹھے کیتے نے، میں فلان کیتا، ڈھنگان کیتا۔ تے میرے نال ایڈا پٹی پٹی کے آوے۔ ہن واقعی غیرت ہن جائی، اس گھر جا کے لڑ پیا اوندے نال پیانے نال۔ تینوں کی ڈیا؟ تینوں کی ملیا ہے؟ مینوں جھٹ چس آئی ہے، ہور کی دینا؟ چس آئی ہے تینوں؟ مینوں تاں لگدا ہے زلفی ہوری ایدے چڑھ گئے تاں۔ زلفی؟ جوواں جیہڑیاں نا۔ پتہ نہیں کیندے کول گیا ہے مڑ۔ کی مطلب ہے کیندے کول گیا؟ تے جوواں جو پیا نا تے مڑ کدے گیا؟ اوئے موٹر تے نہاتا ہم، اتھے بال مسلیاں نہاندے ودے آن تے او میں تے انہاں دے کول پائے گئیاں۔ اے وکھا کھن۔ رنڈا ہی آ۔ کیڑی آ رنڈا؟ میرے سرے خیر نہ رنڈ آونے نا۔ ساڈے بوہے تے فقیر کدی نہیں آیا، رنڈ کی کرن آونا؟ اے توں ہی آئی۔ ٹھیک ہے، جیہڑی توں شیطانی گھولنی ہے، او تے گھول لئی ہے، تے ہن مڑ ہنے کال کری ہے۔ چلو ٹھیک ہے، جا۔ ویڈیو کال کریں۔ ٹھیک ہے۔ ویڈیو کال مینوں تے آڈیو کال کسے ہور نوں نہ دھری رکھیں، صرف میں نال کال کریں۔ اے ویکھو۔ چنگا۔ میں رج گئی ہاں آڈیو کال توں۔ کیویں اینوں سمجھاواں بھئی او آ جو گیا غریب، ایویں اوہدے نال متھا لائی بیٹھا ہوندا جدوں ویکھو۔ السلام علیکم بھابی۔ وعلیکم السلام۔ ہور سنا، ٹھیک ہے؟ ٹھیک، اللہ دا شکر۔ روٹی کھایا ہی ہے؟ ہاں، میں روٹی کھادی، مینوں کھوائی نادیہ روٹی۔ میں تینوں ایہہ گل کروں، میں صبح جاؤ گھر پچھے واپس گرواں کول۔ اڑیے تیرا بندہ کھپائی رکھدا، لڑی رکھدا، میں کی کراں؟ لوکاں دیاں گلاں سن سن کے میں آپ پریشان۔ میں کی کراں؟ میں آپ دلوں مجبور ہاں۔ توں ٹینشن نہ لے، تیرے بھرا نوں اگلے دن سمجھایا۔ ہاں۔ میں آکھیا نہ لڑیا کر جی، آ جو گیا 3 سال بعد۔ اگے توں رونا سیں ہر عید تے، میرا بھرا نہیں آیا، میرا بھرا نہیں آیا، تے ہن آیا تے ہن صبر کر۔ لوکاں دیاں گلاں تے کیوں لگدا ہے؟ میں جو ہاں ایویں دا، میں کی کراں؟ میں دلوں مجبور ہاں۔ اسی کی کریے؟ اسی اس معاشرے چ نہیں رہ سکدے۔ لوکاں دی گلاں تے سانوں ایتھے وی، توں مینوں ہک دس بھابی، پہلے وی گلاں ہن۔ تینوں اینے سال ہو گئے پرنی کے آئے نوں۔ مینوں تیسرا سال ہو گیا نکلے نوں۔ لوکی گلاں کوئی نہیں کردے تہانوں؟ کردے ہن گلاں۔ پھر لوکاں تے منہ بنے کھاں، ساڈے نال کی، کیہڑا میں کلا واں؟ ہور دنیا تھوڑی ودی ہوئی۔ تیرے بھرا دا نا دماغ کم نہیں کردا۔ بھئی لوکی جو مینوں آہندے نو تے میں اپنے بھرا نوں ویکھاں، میں کیوں انہاں دیاں گلاں تے لگاں؟ ہلا میں نا جاؤں گا، نادیہ دے کپڑے کپڑے لینے نے، تے میں بازار جاؤں گا۔ تے میں کپڑے کپڑے لے کے سویرے جانا باغ۔ جے سمجھ جاوے تے ٹھیک ہے، میں تہاڈے لئی وی آمدا جاندا۔ جے نہ سمجھے تے میرے لوں ایہہ گل کر چھڈیں کہ بھرا پیا آہندے یا تے میں آودا حق چھڈنا کوئی نہیں۔ میں آودی بھین دے ہتھ پیلے کر کے میں اونوں سارا کچھ دے چھڈنا۔ اوندا حق وی میں لے لینا تے اپنا حق وی میں لے لینا، میں چھڈنا کوئی نہیں۔ جے انسان بن جاوے تے میری گل سن، تہاڈے کم آنے۔ نادیہ دھن پرایا، کل نہیں تے اج نہیں تے چلے ہی جانا۔ صحیح گل ہے۔ ٹھیک ہے، تے باقی میری بھین اوندا قدر کریں، میری بھین دا۔ تے تیری مہربانی، میں ہن جاندی پئی، اونوں ایہہ گل سمجھا چھڈیں کہ بھرا گل کردا، تے باقی ایہہ گل تے میں کم کوئی نہیں چھڈنا۔ حصہ تہاڈا اساں کوئی نہیں رکھنا، حصہ تینوں ملسی۔ ہاں۔ کیوں نہ دیونا حصہ اوہنے؟ او بس ہن ہجے نا، او جویں لوکی اونوں گلاں طعنے ماردے نے، او ذہن چ رکھ لیندا، باہروں بھڑکدا ہوندا، ٹھیک ہے نا؟ بس ایہہ گل ہے، ہور کجھ وی۔ ہن میں بیٹھا ساں، سکون نال بیٹھا ساں، باجی تلے آیا تے میں بیٹھا ساں، تے کی کلوا چ کیتے سی، جان کٹھا چ کیتا۔ میں سن لیا، میں سن لیا، میں اوہدی وی چنگی نا تھوڑی جیہی جھڑ کیتی ہے بھئی نہ لڑ بھرا نال۔ میں جاؤں میں بازار تے نادیہ دے کپڑے کپڑے لینے، سویرے میں چلے جانا تے ایہہ اونوں سمجھا۔ ہجے کوئی نہیں جانا، تیرے بھرا نوں سمجھائنی آں، گل کردی آں اوہدے نال مڑ۔ چلو ٹھیک ہے، میں نا بازاروں ہوئی میں تاں تہاڈی عزت ہی کرنی آ، میں اونوں مڑ وی میں وی تینوں ماں سمجھیا بھابی، اج تک نہیں سمجھیا تینوں میں۔ ماواں دے جا بجا سمجھیا، نہ ساڈے سر تے ماں، نہ ساڈے سر تے پیو۔ ساڈا پیواں دی جا بجا وی ایہہ تے ماواں دی جا بجا ساڈی توں۔ میں اس واسطے، میں خدا دی قسم، پل پل جینا، پل پل مردا رہنا۔ میری بھین پچھاں بیٹھی ہوئی بوہے تے۔ صرف کس دل نوں تسلی دینا کہ بھرا وی تاں ہے نا۔ بھرجائی وی ہے، بھرا وی، مینوں اس واسطے تھوڑا جیہا دلاسا ہوندا۔ تے باقی اونوں گل کر لویں تے نادیہ نوں، اونوں آکھیں توں نادیہ دی عزت کریا کر، نادیہ نوں ماڑا موٹا جیہڑا ہوندا ہے، ایڈا سختی نہ کریا کر، کم کیتی رکھے، لاڈی جیہی ہے گی۔ اوہدے نال لڑیا؟ نادیہ نال میری وجہ توں لڑیا۔ چلو میں کر لینی آں۔ ٹھیک ہے، فیر میں بازار چل ٹھیک ہویا، ٹائم نال آ جائیں، روٹی پکا رکھنی آ۔ ٹھیک ہے، میں آ جاساں۔ ہاں۔ کیویں اس نوں سمجھاواں بھئی لوکاں دیاں گلاں تے نہ لگ، نہ لگ۔ نادیہ نوں میں کیویں سمجھاواں؟ ایہہ فیر میں تاں سمجھ نہیں آندی پئی۔ ایہہ ہن کسے ہور ہی رنگ وچ سمجھانا۔ السلام علیکم جی۔ السلام علیکم جی۔ کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ کی حال؟ واہ جی واہ۔ ہور کی کرو ہو؟ گھر واسطے گھر لئی جانا۔ کیوں؟ نہیں، تہاڈیاں اگے ہکا بہن آ، ہن دو ہو گئیاں نیں۔ کسے ہک نوں گھل چھڈیا، او چا لے جاوے، گھر دا دو بہناں کیہڑی؟ دوئی آئی نہیں اوہدی۔ بکواس نہ کیتا کر۔ بکواس۔ بندہ حیا چ ہووے نا تاں حیا چ رہن دتا کرو۔ ہن تسی مینوں نہیں جاندے۔ ایہدے وچ حیا والی کیہڑی گل ہے؟ یا تاں نہ ہووے تاں مڑ بندہ آکھے۔ ہیں؟ یا تاں نہ ہووے، توں آپ آکھ بھئی کوئی نہیں۔ او ہن منہ سنبھال کے گل کیتی کرو۔ او ہن چھوہر تاں رہیا کوئی نہیں۔ ایڈے ایڈے سوال ہیں، چھوہر ہن۔ او تے اے چھوہراں، چھوہریاں والے کپڑے۔ او میں تاں پرسوں رات نوں آمن شیر پیا آہندا بھئی شیر باٹے دے میلے تے لایا انہیں نا اڈا۔ اوتھے ہک اے آ، نال دو ترے ہور آن، چنگا بھلا ڈانس کردے نیں۔ ہاں۔ او میں تاں آکھیا اس آ پریمی جیہڑا ہے بڑا او ہن نظام ہے۔ تساں اتھوں جانا ہے یا میں اتھوں ٹمب چھکنا تے میں دوواں نے او وجانا ہے نا، اتھے زمانے ویکھنا۔ اتھوں ٹمب والی گل کائی نہ، اسی تاں تینوں آہندے پئے آسے وی چلو۔ میں انھا نہیں، میں پاگل نہیں، مینوں پتہ ہے۔ تے نکلن دی کرو، مہربانی کرو۔ ہن تاں آمدن وی سائے ہو گئی ہونی ہے نا۔ بہوں پیسہ کڈھدے پئی ہے۔ اس گندے ٹگر دیو۔ بے غیرت نہ ہوون تاں۔ بھائی، کی ہویا تے کیوں کھپدے پئے ہو؟ خیر ہے؟ ہن توں مینوں ایہہ دسو، اینوں ہن توں کڈھنا ہے یا میں اپنے حساب نال کڈھنا؟ بھائی، تے میں کیوں کڈھاں؟ جیویں میرا توں بھرا ہے، اونجے میرا او وی بھرا ہے۔ نہیں، نہیں، میں تے تیرا بھرا ہی کوئی نہیں۔ میرا تے چھڈ دے، میری گل۔ کیوں توں میرا بھرا کوئی نوں؟ اللہ نہ کرے۔ توں میرا بھرا ہے، جتنا توں پیارا ہے، اتنا او پیارا ہے۔ مینوں تاں دوواں وچ فرق کوئی نہیں لگدا۔ فرق گھتی کھلوتی، تینوں میں اگے آکھیا بھئی اینوں آکھ مہربانی کرے۔ بھائی، پتہ نہیں تھانوں کی ہو گیا ہے، سمجھ توں گل باہر ہے۔ میرے چ اتنی ہمت نہیں کہ میں اونوں آکھاں اس گھر چ چلا جا۔ میں تاں نا اللہ کرے، ایہہ جیہڑی میری تکلیف ہے، اسے نال میں مر جاواں۔ اللہ نہ کرے بھائی۔ میں مر جاواں تے تہاڈا چوکا چھٹ جاوے، جدوں میری منینی کائی نہیں اس گھر وچ۔ تے تہاڈے دوواں توں علاوہ میرے سر تے کون ہے؟ تے توں گھر ہوندی، تینوں نہیں پتا۔ بجے انہاں نوں گھروں کانے تے پھلکا ڈھیندا، او وی مینوں گلاں کریندے نے۔ جے انہاں نوں دوئی واری بھاجی نہیں ڈھیندی، او وی مینوں گلاں کریندے نے۔ جے انہاں نوں گھر بہون دی واہ نہ چلے، او وی مینوں گلاں کریندے نے۔ بندے دا ہتھ پھس سکدا ہے، منہ نہیں پھس سکدا۔ تہاڈی صحیح گل ہے بھائی، لیکن چلو جو ہونا او تاں ہو گیا۔ ہن اونوں اسی کیویں گھروں کڈھ چھڈیے؟ کی اسی اونوں آکھیے دفع ہو جا؟ مینوں بڑے ول آندے تے مینوں بڑے طریقے آندے نے، میں کڈھ سکنا۔ چلو، تے میں تاں آکھ نہیں سکدی، تیرا جیویں دل کردا ہے نا، توں اونج کر۔ نادیہ، تینوں کیویں میں سمجھاواں؟ میرا وی بھرا ہے، میری وی آندراں نوں، پر ایہہ ملک دی گلاں میتھوں نہیں سنیاں جاندیاں، تے نہ میں کوئی سننیاں۔ پتہ نہیں کون ہے، گھڑی اپنا دماغ وی خراب کیتا ہویا سو، تے نال میرا دماغ وی خراب کیتا ہویا۔ پتہ نہیں ایہہ ساڈا بھرا چاہندا کی ہے۔ ہن کی بنیا؟ کھپن لگ گئے، نہ کوئی سلام نہ دعا، اتنے دیاں بعد آئی تے لڑی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، خیر تے ہے؟ بھرا تے کاوڑ چڑھی ہوئی ہے۔ کی کاوڑ چڑھی ہے؟ کی آکھے سو؟ او نہیں بھالا پریمی۔ ہاں۔ او میرے نکے بھرا دے مگر لگا ودا ہے۔ او، نکا بھرا تیرا آیا ودا ہے، مینوں لگدا کافی ٹائم بعد آیا۔ کل میں جاندا پیا، میں منجی ول پھیرا ماریا تے اتھے مینوں ٹکریا آئی۔ تے کی مطلب نہ آوے آ؟ سلام دعا ہویا ہی نہیں، میں تے نہیں آہندا نہ آوے آ۔ خیر، میں ایہہ گل کیوں کرنی ہے؟ ہاں، تے میں تے مڑ اگاں وگ گیا سلام۔ توں مینوں ایہہ دس آصف، جو ہونا ہی او تاں ہو گیا، اس نوں اٹھ گھوڑے نہیں اپڑ سکدے۔ ہن اوندے مگر اسی ہتھ دھو کے لگے رویے، اونوں ایہہ محسوس کرویندے رویے، توں تاں آئے ہے تے توں تاں آئے ہے، اس وچ کوئی فائدہ ہے؟ تے اونوں وی سمجھنا چاہیدا وے، او کم میں چھڈ دیوے کھاں۔ اچھا۔ ہاں۔ کیا بات ہے۔ آصف تاں نہیں، آصف تاں نہیں بولدا پیا، تیرے اندر میرا پریمی بھرا بولدا پیا ہے۔ پریمی بھرا نہیں، پریمی نال پہلے نمبر تے میری ملاقات ہی کوئی نہیں ہوئی، نالے بہن اٹھن والا بندہ ہے، آخر تینوں پتہ ہی ہے۔ بہن اٹھن والا بندہ ہے تے کی ہویا؟ ہن او ساڈے جگر دا ٹوٹا ہے، ساڈے نال رل کے جمیا ہویا ہے، اونوں اسی کیویں گھروں کڈھ چھڈیے؟ او تاں تیری گل بالکل ٹھیک ہے، مڑ اللہ دی وی مخلوق ہے اک۔ تے اللہ دی مخلوق توں ہٹ کے وی ساڈے نال نہیں رل کے جمے، اسی اوندا احساس نہیں کرنا تے باہرلیاں کرنا؟ بالکل احساس کرنا چاہیدا۔ آصف، مینوں تکلیف ہوندی اے۔ میں ہن وی اوہنوں سمجھا کے آئی آں بھئی بالا پریمی، انج نہ کر۔ ہن اس مینوں دھمکی لائی اے، اس آکھیا اوہنوں توں کڈھنا اے گھروں یا میں کڈھنا اے۔ اچھا خیر، اوہ گل چھڈ، میں میرے واسطے تاں دوویں ساجے ہن نا۔ بالکل۔ مینوں تاں اتنے ہی پیارے ہن۔ اچھا، اوہ ایہہ تاں ساری گل ہوندی اے۔ مینوں ایہہ دس، ہن شادی واسطے کدوں گھر گل کروں میں؟ ایہہ حالے تیکر دعا کر، گھر دے سارے جیہڑے معاملات خراب ہوئے پئے نا، ایہہ صحیح ہو جاون۔ میں کافی ڈسٹرب ہویا ہاں، ٹھیک ہے نا، تینوں پتہ ہے نا، کافی پریشانی، تے اک پریشانی مڑ اک ودھ گئی میری۔ مڑ کیہڑی؟ کوئی اوسی پریشانی، توں خیر اوہ چھڈ توں نا۔ اچھا، مینوں نہ دسنا گوارا کردا۔ نہیں، خیر، اوہ دسن دا فائدہ کوئی نہیں، توں پریمی نال گل کر، جے اگر اوہ ہاں کردا۔ اچھا۔ میں فیملی لے کے آ جاساں تے گل اگے ٹوری، جلد توں جلد میں شادی کریے۔ اچھا ٹھیک ہے، پریشان نہ ہو، باقی جیہڑی وی تینوں پریشانی ہے نا، مولا تے سٹ دے، مولا کرم کرسی۔ نہیں، خیر، اوہ پریشانی، ایڈی پریشانی کوئی نہیں، مینوں اس دا ڈر کوئی نہیں۔ پہلے ڈر آ، ہن میں آہنا جلد توں جلد ساڈی شادی ہو جاوے، جیہڑی ٹینشناں ساریاں مٹ جاون۔ اچھا ٹھیک ہے، اپنا خیال رکھیں۔ تے میں ہن جاندی ہاں۔ میں اوہ بالے نوں جا کے نا کوئی شے بنا کے دینی ہے۔ ہاں، اوہنوں توں بنا کے دے کچھ نہ کچھ، اوہنوں خدمت کرو آ کے۔ میں تاں اوہدی خدمت کردی ہاں، تے جتنی دیر میرے ساہ ہن، میں اوہدی خدمت کردیاں رہنا۔ تے باقی شادی دے بارے کوئی نہ، جلد توں اچھا ٹھیک ہے، ہس پاؤ، ایڈا کوڑا منہ کر کے نہ کھلوتا کر میرے سامنے۔ میں اگے پریشان ہاں، منہ راہندا کھاندا توں کر چھڈیا۔ ہن میری پریشانی دا تے اکو حل ہے، شادی۔ توں کرسیں تے میری پریشانیاں ختم ہو جاسن۔ توں بھرا نوں منانا تیرا کم ہے۔ اچھا ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ اوکے۔ ہاں، آندی پئی آں بھابی، گل سن۔ ہاں، میں نا کپڑے دتے آن دوئی تے نادیہ دے۔ اچھا۔ تے او میں آکھیا میں کون دس آواں کیویں کیویں سینے نے، دو تن سوٹ لے آ، تے اک میں تیرا وی لیا تے بھائی نوں نہ دسیں۔ میں نہیں دسدی، اگے تینوں بلکہ تے میرے نال ہی آ جا، جو تینوں میں اوتھے جا کے اوندے نال گل کراں۔ اک تیرا تے دو نادیہ دے۔ چلا، چلو۔ ہاں، تے اپنا وی نا۔ کدھر جاؤ ہے؟ اسی تے دونے اتھے بہن لگیاں، اسی کتے وی نہیں جاؤ۔ بہن نہیں لگیاں، ایندے کپڑے کڈھو، جیہڑا ایہدے سامان ہے، تے جاوے اگاں۔ ایہہ کتھے جانا اینے؟ کتھے، جتھے مرضی جاوے، ڈھٹھے کھوہ جاوے، جاوے بس۔ پریمی، میں تینوں اگے وی سمجھایا، تیرا بھرا ہے۔ تے میں وی تینوں اگے سمجھایا، میرے کول ہور گلاں نہیں سنیاں جاندیاں، تے نہ میں کوئی سننیاں نوں۔ تے کنا کو چر گلاں سن سن کے بھرا نوں گھروں باہر کڈھ چھڈیں گا؟ میں یار ایتھے کوئی نہ بھرا، نہ میرے نال اگوں کوئی جمیا، میں کلا ہی آموں بس، میرے کنے مر گیا ہویا۔ بھائی، کی بار بار لوکاں دے منہ نہیں ڈکے جاندے پئے، لوکاں دیاں نہیں گلاں سنیاں جاندیاں پئیاں۔ تے میرے نال تسی، توں میری گل سن لے، میں تیرے گھروں چلے جاساں، میں نہیں رہندا تیرے گھر۔ باقی اک گل میری کن کھول کے سن لے، جیہڑا میرا حق ہے میں تہاڈے تے کوئی نہیں چھڈنا۔ جے تہاڈے ایہہ طریقے لوکاں دیاں گلاں تے تہانوں اگے آ گئیاں تے میری تہانوں فکر ہی کوئی نہیں ہیگی۔ ایہہ میں کلا تھوڑی ہاں، دنیا تے ہور کوئی نہیں ودے ہوئے۔ آخر مینوں بولنا ہی پینا نا۔ میں نکل جاساں، میری توں ٹینشن نہ لو۔ سارا کجھ لے جا تے جا سہی۔ میں چلے جاساں۔ اللہ دا ناں ہی، وگ جا۔ تینوں سکون آ جاسی نا۔ پھر تاں لوکاں دیاں گلاں نہیں آؤندیاں نا تینوں۔ مینوں آ جاسی سکون۔ تینوں لوکاں دیاں گلاں پھر تاں نہیں نا سننیاں پونیاں۔ تے پر مار گت کھا پھر کوئی چیز دے کے۔ پر سوکڑا مکا چا۔ میں تاں آکھیا اولاد دی ہمیشہ غلطی ماں پیو معاف کر دیندا۔ کیہڑی غلطی جیہڑی توں معاف نہیں کر رہیا میری؟ نادیہ۔ 3 سال توں بعد میں گھر آیا، تیرا ڈیلی تیرا ایہی گل، میں روٹی منہ وچ آندی تے لتر میرے سر وچ آندا۔ توں بھرا کہ قصائی بنیا بیٹھا میں؟ نادیہ، میرے واسطے تاں انج ہی ہے، میں پہاڑ کھتی دا کاغذ پیا دینا۔ ایندے زندگی چ نہ آوے، نہ آوے ایتھے اس گھر چ۔ میرے کول ہور نہیں برداشت ہوندی۔ میری گل سن لے نا، توں بے فکر ہو جا، میں آمدا رہساں تیرے کول۔ جدوں توں مینوں فون کرسیں، میں اس تیری ہر ضرورت پوری کرساں۔ باقی گل ایہہ، اینوں لوکاں دی گلاں تے لگ لین دے۔ جے اگے 3 سال کڈھ گیا نا، روندیاں ڈباؤندیاں کڈھ گیا، تے ہن وی ایہہ کڈھسے، ویسے پتھر ہو گئے۔ ایہہ لوکاں دے منہ نہیں بنھ سکدا تے ہٹ ہٹ کے میرے تے آ جاندا۔ کی میں احسان کیتا؟ تے سیداں دے ودے نیں، میرے نال نچدے نیں، تے سیداں دے ودے نیں، پر میں کوئی الگ ہاں؟ تلاش ہے تے تلاش سیداں دا جھنگ دا، اوہ کوئی نہیں ہے انسان۔ صرف لوکاں دا، صرف ساڈے واسطے لوکاں دی گلاں سن سن کے تے میرے تے بار دتی رکھدا۔ توں پریشان نہ ہو، ٹھیک ہے نا؟ میرے توں وی توں دپے رہ رہا نا ہے۔ دپے رہ رہا ہی سمجھے۔ کدی تاں لوکاں دا منہ روک سکے ہاں، کدی تاں انہاں نوں جواب دے دیویں کہ کلا اک ایہہ، میں دنیا تے کلا ہی ہاں، ہور کوئی نہیں خسرا بنیا۔ توں روک خبر۔ سارے خوش، میں لوکی ہویا، لوکی میرے نال گل تاں کرے۔ تساں تاں گھروں کوئی نہیں نکلنا۔ میرے نال گل تاں کرے لوکی۔ گھروں کوئی نہیں نکلنا ہوندا، اسی وی لوکاں دے گھر ہی ہونے آں۔ اسی میرا نک وڈھیندا۔ اوہ وی تے لوکی ہن جیہڑے ساڈی عزت کردے نیں۔ اوہ وی تے لوکی جنہاں دے پتر جمدے نیں تے سانوں جھولیاں چ پا دیندے نیں، ساڈے کول دعاواں لیندے نیں۔ توں جدوں آیا، توں جدوں نی آیا میں تیرے نال، توں ایہی کڑکار مچایا ہویا ہوندا اے۔ کی چاہندا ہو تسی؟ نادیہ نوں آکھ چھا، مینوں توں اے پیارا ہے، میرا بھرا ہے، لیکن تے فیر پیارا ہی نا، میں کیویں تسلیم کرنا پوسی تینوں۔ تے میں زمانے نوں کیویں سمجھاواں؟ زمانے نوں سمجھا سن، زمانے والے سمجھا لیسن کہ ساڈی وی کوئی زندگی ہوندی، اسی وی مسلمان ہاں، اسی وی مولا دا کلمہ پڑھدے، اسی وی نبی پاک دا کلمہ پڑھدے۔ مینوں نہیں جیون دیندے۔ تینوں نہیں جیون تے سانوں وی نہیں جین دیندے۔ میری گل سن، میں سارا کردا ساں، مچھ ہی اج سارا کچھ آ، پر نہیں لوکاں جین دتا۔ جے میں آئی جانا تاں خسرے، اس ویلے مینوں لوکی گلاں کردے سی، ہن تاں کوئی گلاں نہیں کردا۔ ہن تاں مینوں سارے میری عزت کردے نیں۔ ہن تاں لوکی کہندے نیں، ساڈے نال جھٹ فون تے تاں گل کر لے۔ اچھا۔ تینوں لوکی گلاں کردے نیں۔ توں انج کر، او توں کاشا چا تے میرے سر چ مار۔ توں مار۔ مینوں مار گھت کہ نہ میں ہوساں، تے نہ اس ملک دی گلاں سنساں، تے نہ میں بدنامی جیساں۔ بھائی۔ نادیہ، میں نہیں ایہہ کم چھڈنا۔ مینوں ایتھے لوکی گلاں کردے نیں تے اوتھے وی کردے سی۔ میں اک ہی برداشت بھائی، ٹھیک ہے، توں مینوں ملن آندا رہویں۔ میں تینوں ملن۔ مینوں سدا لویں، میں آ جاساں، لیکن اس گھر چ وگ جا۔ وگ جا اس گھر چوں۔ ٹھیک ہے، خوش رہ۔